السلام علیکم میرے بھین بھائیو، کی حال اے؟ ٹھیک او؟ اللہ کا شکر اے، میں وی ٹھیک ہوں۔ میرے بھین بھرا جتھے جتھے رہندے آ، اللہ اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ تے میرے بھین بھراؤ، تہانوں دسنے آں ساڈے اج کم دی کی روٹین اے، تہاڈے نال شیئر کرنے آں، دسنے آں جیہڑا کم ہے ساڈا۔ ہاں۔ تے سارا دن بندے کہندے آ کہ بڈھیاں ویہلیاں رہندیاں نیں گھر۔ آہو، ایہی کہندے ویہلے۔ دیکھو، اسیں ویہلے آں، سارا دن لگے رہندے آں، کدی بچیاں نال، کدی گھر دے کم نئیں ساڈے مکدے، تے فیر وی بندے سانوں جیہڑے آ نا، گلاں کردے آ، بڈھیاں ویہلیاں بیٹھیاں ہوندیاں گھر۔ نئیں، نئیں، کدوں کہندے آ جناب، اسیں کہندے آ، اوہ آکھے تہاڈے کم بڑے نیں۔ ساڈے کم سگوں بندیاں نالوں زیادہ ہوندے نیں، جیہڑے گھروں مکدے ای نئیں ہے۔ ٹھیک اے جی، کرو بھائیا تسیں کرو۔ اچھا جی، تے جے کپڑے دھوتے نیں، اوہ کپڑے وغیرہ دسنے اج؟ ہاں جی، کپڑے دھوتے آ، مشین لائی اے، ہور صفائی وغیرہ کیتی اے میں۔ تے میرے بھین بھائیو، میں صبح دی لگی دی آں اج کم تے۔ پہلے صبح بچیاں نوں ناشتہ کروایا، بچیاں نوں سکول بھیجیا، فیر اس توں بعد میں مشین لائی اے، مشین لا کے بھین بھائیو، عاصمہ نے لائی ہوئی مشین اج۔ تے کپڑے دھوتے نیں؟ ہاں جی، کپڑے دھوتے نیں میرے بھین بھرا، میں کپڑے دھوتے نیں، میں مشین لائی دی۔ تے ایہہ میں ہن صاف کردی پئی مشین نوں، پانی وغیرہ کڈھیا۔ کپڑے سارے میں دھو کے تے ہن ہٹی آں، کچھ میں چھت تے سکنے پا کے آئی آں کپڑے۔ ہاں۔ تے کچھ میں صفائی کر کے ہٹی آں ہن ایہہ کمرے چوں۔ ہاں، غفران پچھے ہو جا۔ پانی لگ گیا نا، ہن میں تہانوں نہا کے کپڑے بدل۔ ایہہ چڑیا شارک دی رونق لگی ہوئی اے ساڈے۔ تے ایہہ دیکھ سکدے تسیں، پرندے اس ٹائم نال نا اوہ اپنی موج چ نیں۔ ٹھیک اے، بچے وی گھر ہن تنگ پے گئے نیں۔ میں تاں صبح دی لگی ہوئی آں تے بچے وی وچارے تنگ پے گئے نیں۔ ہن بچے وی سکولوں آئے نیں، اوہناں نوں وی ناشتہ۔ ہن دیکھو بچے ہن سکولوں آئے نیں تے بچیاں نوں کچھ، چھوٹی رو رہی اے ہے فاطمہ، اوہنوں دُدھ وغیرہ دینا۔ سارا دن ساڈی اسے طرح ای گزر جاندی اے، بچے وچارے اسے طرح ای ٹائم کڈھ چھڈدے نیں۔ تے سکولوں آئے، ایہناں نوں روٹی راٹی دینی آ بچیاں نوں میں۔ تے آ جاؤ۔ پر فاطمہ، ایہہ دیکھو، تنگ پئی آ کہ ہن مینوں چک لو، دُدھ دُدھ دے دو، میں پینا تے نئیں۔ سارا۔ تے ہاں، ہر فاطمہ نوں میں دُدھ دینی آں، ہر بھکھ لگی ہونی اے اوہنوں۔ ہاں جی، بھکھ لگی اے تے اوہ رو رہی اے ایتھے بیٹھ کے۔ اور کہہ رہی اے، ہن مینوں چکو، میرے نال لیٹو، میں سونا اے۔ تے چلو جی۔ ہاں جی، میں ہر فاطمہ نوں لے کے لیٹاں گی، تے دُدھ دواں گی تے فیر ایہنے وچاری نے سونا، فیر ایہنوں وی سکون ہو جائے گا کہ میرے نال ماما میری۔ نالے اوہ ساڈا نل صاحب خراب ہویا، اوہ میں لے کے جاواں، ٹھیک کرا لیاواں۔ ہاں جی، بلب خراب ہوئے دا، اوہ وی صحیح کرا کے دو۔ ہاں جی۔ ہاں جی۔ ٹائم کڈھیا سی کل دا، خراب ہو گیا دا۔ ہاں۔ تسیں کتے نور کوٹ گئے ہووو گے تے اوہ بعد چ سڑ گیا۔ ہاں جی۔ ہاں، ٹھیک اے، کرا لیں۔ تے میں نا کم توں اپنے توں ویہلی ہوئی آں، فارغ ہوئی آں ایہہ ہنے۔ تے کم کر کے میں ویہلی ہوئی آں تے میں بچیاں دے ناخن وغیرہ چیک کرن لگی آں، بچیاں دے ناخن کٹن لگی آں، نونہہ۔ تے دیکھن لگی آں کہ بچیاں دے نونہہ کٹن والے آ۔ تے ضامن، ایہہ نونہہ ویکھو تہاڈے کٹن والے آ تے اپنے نونہہ صاف رکھو، نونہہ کٹو اپنے۔ ایہہ لے میں نونہہ کاٹ لے گئی آں، اپنے نونہہ کٹنے آ۔ یا فیر غفران دے کٹ لینی آں۔ تے ضامن، اپنے دنداں نوں ہن برش وی کرو، ٹھیک اے؟ اپنے دند صاف رکھیا کرو۔ ایہہ سکول وی تہاڈے دند ناخن چیک ہوندے نیں تے اوہ وی تہاڈے سر پچھدے نیں۔ تے فیر چیک ہون تے جدوں صاف ستھرے ہووو تے فیر شاباشیاں دیندے نیں کہ بچے بہت اچھے بچے نیں ایہہ صاف۔ ٹھیک اے بچے، ضامن، اوہ نا تسیں نا صبح روزانہ برش کر کے جانا، صاف ستھرے ہو کے سکول جانا اے۔ برش کر کے روزانہ جانا اے، ایہہ نہ ہوئے کہ صاف ستھرے بن کے جانا سکول۔ ہن وی تسیں نال روٹی کھا لو تے روٹی کھان توں بعد فیر میں تہانوں ہنے برش کروانی آں، فیر برش کرنے آں، ٹھیک اے؟ تے کھانا کھاندے نیں تے میں اس توں بعد ایہناں نوں برش کروانی آں تے اس توں بعد فیر بچے ٹیوشن جان گے، ٹیوشن دا وی ٹائم ہو جانا بچیاں دا۔ تے میں پہلے بچیاں نوں ایہہ کہہ رہی آں کہ برش کر کے نا، کھانا کھا کے تے ایہہ سپارہ پڑھن جاؤ، سپارہ پڑھ کے آؤ تے فیر اس توں بعد ٹیوشن جانا تسیں، ہور کم فیر بعد چوں کرنے نیں۔ وڈے بچیاں نوں دسیا اور حرم دا خود خیال کرنا، مطلب دیکھو حرم نوں ہلے بار بار ہی ٹھالنے، فیر چلا گیا۔ ادھر آؤ، آؤ ادھر آ جاؤ میرے پاس۔ حرم نوں کوئی دو تن دفعہ میں نوا چھڈنی آں، ہر اوہ فیر اوسے طرح ای ہو جاندی اے۔ آہو۔ تے ہور اما، مٹی ہے، ہاں جی۔ ادھر آؤ۔ مٹی نال فیر کھیڈدی رہندی ہے حرف فاطمہ۔ ایہناں دی سیور لاہ کے لے آیو فیر تسیں۔ آہو، میں لاہ کے لے آنا تے اوہ ہاں جی، تے فیر جلدی کرا کے لے کے آیو۔ تے چلو ایہہ ٹھیک ہو جائے تے چلو چنگا ہے، تے 200-250 نسخہ وی ہیگا پر۔ ہاں جی، ایہہ تے ہے، چلو ہوئے اللہ کرے تے، لیکن ایہہ ہوئے گا تے فیر لے کے آیو جلدی، فیر لگانا، ہاں جی۔ لگا ہویا ہے، چلو ٹھیک ہے۔ ایہہ تہاڈے اپنے اپنے برش، ایہہ کمیل تیرا ہے؟ ہاں جی۔ ایہہ تیرا برش۔ تے ایہہ لو ٹیوب لگا داں تہانوں، تے برش کر لو۔ برش کر کے فیر سکول جانا کرنا روزانہ، ٹھیک ہے؟ روزانہ صبح۔ کرو، کرو۔ ٹھیک ہے، تسیں برش کرو، میں ٹیوب رکھ آواں اندر۔ شاباش، شاباش، ٹھیک ہے، بہت اچھے بچے نیں۔ اگے وی کر دیندے نیں، اگے ہن روزانہ کرنا، اگے آ کہ صرف اک دن کردے نیں، اک دن چھڈ کے اک دن کردے رہے نیں، زیادہ نہیں کردے۔ شاباش، شاباش، چلو جی۔ بھائیو، ایہہ میں انرجی سیور میں لے آندا، بلب لے آندا میں، تے جا کے چیک کرانے مکینک نوں، اوہ دسنے اگر ٹھیک ہو جاندا، چلو فیر نواں لیانا پینا ہے۔ تے ایہہ وی ٹھیک ہو جاندا ہے، جے چپ ہوندی ہے، جے ہوندی ہے، اوہ پا دیندے نیں، تے اوہ پا کے دیاں گے تے چلو چنگا، تھوڑا خرچہ گھٹ جائے گا۔ تے چلو چلنے آں، دسنے آں بھائی ہوناں نوں کہ کی پیندا رہے۔ ایہہ ہی آ بھائی ہوناں کول اسیں آ گئے آں۔ تے کہندے پئے نیں ہو جائے گا ٹھیک ہو جائے گا۔ لو جی بھائی جی مہربانی، ہو جائے، چلو ساڈا جیہا مناسب ہو جائے گا۔ تے چلو بجلی آندی ہے، فیر کر دیو، ایہہ مسئلہ ہے پاکستان چ، تے بجلی گئی ہوئی ہے۔ بلب ہو گیا ٹھیک، تو اللہ دا شکر ہے جو 50-60 روپے چ کم ہو گیا ساڈا، نہیں تے جناب ماشاءاللہ بھائی ہوناں نے نا، ٹھیک ہے، پر 60 روپے چ کم ہو گیا، میں بڑی خوشی ہے، نہیں تے 250-300 دا نسخہ سی۔ تے اک ہور وی نواں لینا میں، تے اوہ فیر کل نہیں تے کراں گے۔ اور میری کافی لیڈ وغیرہ خراب ہوئی ہے، اوہ وی بھائی ہوناں کول لے کے جاواں گے۔ تے اپنے عزیز وی رہے نیں۔ ٹھیک ہے بھائی جی، تسیں نماز پڑھو، ماشاءاللہ نماز پڑھن چلے سی تے چلو۔ ٹھیک ہے جی۔ بہت مہربانی، شکریہ۔ میرے بھین بھراؤ، ساڈے کم دی اج ایہی روٹین رہی ہے تے اسیں تے روٹی کھا کے بیٹھے آں تے مصطفیٰ ہن کھان لگے نیں تے مصطفیٰ نے بلب لیاندا، اوہ لایا۔ تے میرے بھین بھراؤ، سانوں ایہدے نال دوو اجازت تے اللہ حافظ۔